کہاں نہ پایا۔ اللہ ایک ذرے تو لے کے زمین آسمان دی ہر شے چمکا مار رہا، اور جنی سارے تو چھوٹی شے نا اونی پیچیدہ اور وہ باریک حکمت خرچ ہوئی ہے۔ جاؤ لیبارٹریاں جا کے ویکھو، ایٹم جڑا اکھاں نال نظر بھی نہیں آਉਂدا کیویں جہان وہ وسن رہا، الیکٹران اور پروٹون اور نیوٹرون کیویں حرکت کر رہا، ریاضی انہوں سمجھن لی وہ تھیوری سمجھن سے عالماں دی عمراں خرچ ہو گئیں۔ بے کہ جزے لا یا تجزا جڑا اگے نہیں ٹکڑا ہوندا یار یہ کی جہان چھپیا، تے آسمان اور زمین وال جوں چلے جے چھوٹی تو لے کے اعلیٰ شے تک اللہ ہی اللہ نظر آਉਂدا۔ اس تو فرمایا تو ہن مینوں آنا میری اکھاں کو کھولیاں، دنیا بڑیاں تینوں یاد دہانیاں ہوئیاں تے بڑا کلام میرا اتریا تے تینوں چیتا کرایا بے تو ہور ہر شے نوں ماپدا پھردا تے انہاں دیاں تاثیراں لبدا، جہان والے نوں بھی تلاش کر تو دے نال دوستی بنا، تو نہیں منیا فنسیتا، تو میریاں انہاں ساریاں آیتاں نظر انداز کر، کان ہی نہیں تریا، سنیا ہی کوئی نہیں، انا ہو کے بس کھیل تماشیاں چ لگیا غیر شراباں بدماشیاں۔ وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ، اللہ سزا کیسی، تو میرے کلام نوں بھول گیا تھا، آج تجھ کو بھی بلا دیا جائے گا۔ حالانکہ اللہ تعالیٰ بھولدا نہیں کہ جانوں بلا دینا ایک نظر انداز کر، تو آگے سڑدا رہیں گا، دعاواں کردا رہیں گا، میں کان بھی نہیں ترنا کہ کون اتنے پیاد کون روندا۔ ظالمہ ایڈا تو غافل، میں زمین آسمان تیرے لیے کھڑے کر دیتے، بارشاں تیرے لیے برسن، پھول تیرے لیے کھڑائے، اور اللہ تعالیٰ نے اس طریقے نہ سانوں اپنی طرف بلایا۔ یہ بھی علامہ اقبال رحمۃ اللہ علیہ کی جگہ کیا بہت پیاری بات، ماز خدائے گم شدائم او بجستجو، اسی رب کولوں گواچ گیا، چھڈ کے انہوں دور نکل گئے، جویں اپنے گواچے پتر نوں ماں باپ ڈھونڈدا وہ پیارا رب اس طرح ڈھونڈدا، حالانکہ غنی اور بے نیاز سڑن گے تو دا کی بگڑنا، مگر راضی نہیں ہوندا، میرے بندے بھول گئے، ماز خدائے گم شدائم او بجستجو، ڈھونڈدا پھردا کی کردا پھر، گاہے ببرگے لالا نویست پیام خیش، اے روز جانتے کمپنی باغاں او سیر اس طرح کریا کرو، نرائے نہیں پھول ویکھ لیا دا رنگ تے خوشبو، او یا کن پڑی ہے تینوں نک لایا ادھروں اکھاں لائیاں تے نال آکھیا کوئی یہ رنگ پاروں ہی سوچو گا کون ہے پینٹر، کوئی خوشبو پاروں سوچو گا، کن اتر دیاں شیشیاں ڈولیاں، گاہے ببرگے لالا نویست پیام خیش، کدی وہ پھل دی پتیاں تے سونے لکھ کے تینوں بھیجدا، وہ پتیاں کوئی نہیں، وہ کھاتا تیرے نام، گاہے درون سینہ مرغاں بہاؤ، تو پھردا تے چڑیاں ٹوکدیاں تے کدھرے بلبلاں چہکدیاں، تو آنا جانور بول دے انہاں دے سینے خدا رو رہا، ہاؤ ہو کر رہا، تے میرے آ بندیا تو کدھر بھول گیا، تینوں آ نغمے بھی نہیں متوجہ کرتے، کیا موسیقی کون گاؤں ڈیا، کہنے سریلیاں آوازاں پڑیاں، مگر انسان خدا تو غافل ہو گیا۔ اللہ فرمایا تو میریاں نشانیاں تو منہ موڑی رکھیا، پیر پیر تے تیرے اپنے سر تو پیراں تک بھی لونچ نظر آਉਂدا سی، تے کہنے نہ کم کیتا، جا کے میڈیسن دے عالماں پوچھو، ہسپتال بنے، کتاباں لکھ لے کے تھک، کوئی کناں دے ماہر ہے انہاں دیاں کتاباں نہیں مکنی، یہ پردیاں جی حیران ہے، یہ میل کیوں کوڑا ہوندا، یہ ہی مسئلے لبدے ہیں، اللہ نے کوڑا میل کیوں کن پیدا کیا، اکھاں تے پردیاں دا کوئی شمار نہیں، ایک شعبے دے اسپیشلسٹ بنے ہیں تے پتہ اجے بھی کچھ نہیں لگتا، سمندر چوں قطرہ بھی نہیں، وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ، اور نامرادہ تو میری کتاب نوں کن دیتی تھی، آج تو بھی بلا دیا جائے گا، نہیں کوئی بھی خیال کرنا۔ وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ وَلَمْ يُؤْمِن بِآيَاتِ رَبِّهِ، اے سزا سی انہاں لوگاں نوں دیاں گے جنہاں نے جتھے وہ چیزاں برتنیاں چاہیے، اکھاں سی، کان سی، دل سی، اے تین شیاں جڑیاں اصل نعمتاں، اے جسم جنا کھانا پینا موٹے دا یہ کوئی نہیں، اصل انسان دا دور جڑا ہے کہ فؤاد ہے سوچن دی طاقت، ویکھن سن دی طاقت، ویکھن دی، اللہ آندا ہے ذرائع جنہاں دے ذریعے حق نوں ٹونڈ، جنہاں ہور ہر شے نوں سنیا مگر دین سنن واسطے کن بند رکھے، ہر شے دا جائزہ لیا، بڑی بڑی ریسرچ کیتی، حق نوں ویکھن دی کدی نہیں اکھاں کھولیاں، دل تو بھی ہور ہر شے نال معلوم کر لی، کوشش کردے رہے مگر اللہ دے دین نوں صحیح غلط ویکھن دی نہیں توفیق ہوئی۔ وَكَذَلِكَ نَجْزِي مَنْ أَسْرَفَ، یہ جڑا اگ سٹاں گے اور بھول جاواں گے انہاں لوگوں نوں سزا ملو گی جنہاں نے اللہ تعالیٰ دی دتیاں طاقتاں نوں صحیح استعمال نہیں کیتا۔ وَلَمْ يُؤْمِن بِآيَاتِ رَبِّهِ، رب دیاں آیتاں آندیاں رہیاں، بھاویں وہ کتاب چ لکھیاں بھاویں زمین آسمان پھیلیاں، ہاں برگے درختان سبز در نظر ہوشیار، ہر ور کے دفتر معرفت گر گیا، سادی فرماؤں تو آنا ہرا پتہ نہیں، ایک پوری کتاب ہی جدے تیرے رب دی معرفت لکھی، یہ پڑھ جا کے باٹنی دے پروفیسراں کو سن یہ سانس کس طرح لیندا تے کیویں دی زندگی ہے، تینوں پتہ لگے کہ تیری طرح زندہ ہے بھی پودا،
یہ ساہ بھی لینا اور بالکل اسی طرح ہی نبض دی چل رہی جی اور باقاعدہ ہندو سائنسدان سی جنہیں بالکل اس طرح ہی آلہ ایجاد کر رہا جڑا یہ حرکت ہی دستا سی کہ نبض اس طرح چل رہی یہ بالکل زندہ چیزاں میرے تواڈی مردہ رب نہیں زندہ وہ گل بھی سمجھدیاں تو حکم ہی مندیاں مگر تو نہ منیا ولا عذاب الآخرۃ اشد وابقیٰ آخر ٹکڑا اتنے ختم ہوا کہ یاد رکھ تو یہ سمجھنا بھی دوزخ دا عذاب جڑا چلو معمولی جی گل ہے جیل چلے جائیں گے ایسی گل نہیں دوزخ دا عذاب اشد نہ وہ سخت شے ہی کوئی سخت بھی ہے جب تو گاں تو نہیں سو سکتا تو نہ مکن والی گل ہی ہے یہ بھی تسلی ہوتی بھی چلو 8 سال جیل پک دیے نکلا ہے نہیں وابقیٰ وہ سخت بھی بڑی ہونی ہے تو ہمیشہ بھی رہنی ہو جان نہیں ہو چھٹنی اتنے ہوں میرا بندہ بندا اور اپنے رب نو پہچان لا وہ گئے مل جا اور معانقہ کر لا وہ دور کوئی نہیں شاہ رگ تھی بوٹیا یار نیڑے ڈھونڈن لوگ کیوں جنگلی جاندنے نہیں کہڑے جنگلاں چوں لبدا پھراں تیرے اندر بول رہا تیری اکھاں چ کام کر رہا تیرے دل چوں آپ پمپ کر رہا زمین آسمان دی ہر شے تے کام کر رہا اس تو رب نو لب اور وہ بندہ بن جا تے جڑے احکام نے اپنے نبیاں دے ذریعے اتارے جڑا آدم علیہ السلام نے وعدہ کر رہا سی میں کلیاں نہیں چھڈوں گا تہاڈی ہدایت لئی انتظام کر رہا وہ پورا وعدہ کردا رہا کوئی علاقہ نہیں چھڈیا کوئی قوم نہیں چھڈی من قریۃ الا خلا فیہا نذیر فرمایا کوئی ملک نہیں رہا جتھے میری طرفوں دسن والا نہیں آیا من امۃ الا خلا فیہا نذیر کوئی امت نہیں چھڈی جڑی دن قیامت دے آکھے سانوں نہیں اے لوگ کئی پریشان ہوندے فلانے نبی کوئی نہیں ٹکریا تانوں کی پتہ ٹکریا کہ نہیں ٹکریا تسی آپے نہ فیصلہ کرو رب جاندا پہاڑاں والےاں تے کون نبی آیا تے جنگلاں والےاں کون آیا اے اونوں پتہ مگر انہیں اپنی طرفوں حجت پوری کر دی رسلا مبشرین و منذرین لئلا یکون للناس علی اللہ حجۃ بعد الرسل میری طرفوں خوشخبری دین والے ڈراؤن والے رسول اینے آ چکے ہیں بے دن قیامت دے ہن رب دے سامنے تہاڈا بہانہ کوئی نہیں چلنا تسی گل کرن جوگے نہیں ہن نہیں منو گے تے نتیجہ ہوئی کذالک الیوم تنسیٰ آج تینوں بھی بھلاتا گیا سردا رہی تے کولے ہوندا رہی تیری داد فریاد ہن کسے نہیں سننی وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد